کہ بلا استاد جی میری بیس ہو گئی ہے ہون استاد جی میں اس تو سیکنڈ لاسٹ جملے طرف تو آڈے قدمہ دی مٹی دے دوڑیاں دا صدقہ حضرات جتنے سٹے دی موزد نے میرے نالو قابل وجہ عزت والے لوگ انہاں دیاں دعاواں دا صدقہ سپراہ صاحب تو آڈی ساری انتظامیہ واسطے جملہ مسلمانوں پہلے دن دے حلالی بھی جان دے سن کہ حسین ابن علی کون ہے سنی بول سی میں باقی بندیاں تانگ نہیں کرنا کیونکہ میں جے سنی ہاں میرا مہمان قابل عزت ہے کوئی جیڑے مسلک دا بیلی بھائی تو قابل عزت ہے میں تیرا قدردان ہاں انتظامیہ تیری قدردان ہے پر سنیوں تو آتھے میں سختی کرنی پرونے تے میں نہیں کر سکدا پہلے دن دے حلالی بھی علی علی کر دے سن پہلے دن دے حلالی بھی حسین حسن دی عظمت دا نعرہ لاندے سن تے قیامت یا کندہ تک استاد جی حلالی علی دے پتران دی عظمت دا نعرہ لاندے ہی رہن گے اور میں کی دساں خدا دی قسمیں بیلی ہے جملے تے غور کر بطول پاک نے رحلت فرمائی حضرات موضوع شروع ہو گیا میں حلالیاں دے امام دی گل کرنے لگا استاد جی میں تو سا پڑھے وفاواں دا تاجدارے صدقاں دا شہنشاہ بنی ہاشم دا چانے کیویں تو سبحان اللہ پھر کدو کیسے تیری پوری آج دی مجلس ویج میں قبلہ استاد جی و مکرمی و محترمی فرما رہے سن کہ سب تچا مضمون ہے عباس کیونکہ وفاواں دا تاجدار ہے تے میں کئی ناسیمی غلاماں تے عباس ابن ابی طالب نے زمانے نے دسیا کہ اینج حسین دی غلامی کرو گے تے قیامت تک تیرے جھنڈے اچھے ہی رہن گے وفاواں دا تاجدار ہے صدقاں دا پیکر ہے بنی ہاشم دا چانے حضرت بی بی سیدہ طیبہ طاہرہ مخدوم کائنات لا ریبہ بے عیبہ پارس کی پارسا بیٹی نے دنیا تو جدو رحلت فرمائی 10 سال میرے حیدر قرار نے بعض کتاباں دے اندر آندہ ہے کہ شادی نہیں کی تھی کہ استاد جی علمی جملہ سار مفتی ہون دینا تیار پنڈالا لیو مہربانی میں سور لان لگا پریشان نہیں ہونا کچھ بولو تے سمجھو بھی سینا راویان کے اندر سپراسہ 10 سال میرے پاک حیدر قرار نے شادی نہیں کی تھی حضرت عقیل ورگی شخصیات نے کیا انہاں کہ لاجپالا شادی کر لو ایک دن جناب زینب پاک جناب حسن بادشاہ مولا حسین بادشاہ آئے انہاں کہ بابا جی کوئی ایسی پاک بی بی آوے نا جنہوں نے اسی اممہ کہہ کے پکاری ہے حضرات درد نہ سن سو جھولیاں پر میرا وقت تو بعد نہیں جاؤں گے انشاءاللہ توجہ کوئی ایسی آوے جنہوں نے اسی اممہ کبھی ہے رب نے چناؤ کیتا جس پاک بی بی دا نام ہے حضرت فاطمہ قلابیہ حضرت فاطمہ بولو یار سٹیج آلے ہو یار اب میں خطیب تے چھوٹا جہاں لیکن ایڈی وڈی شخصیت بیٹھی یار تو اسی اللہ رسول دی رضا علی بولو نا سبحان اللہ بعد تو سہیں بھی آکھنا سپراہ صاحب مفتی صاحب سبحان اللہ بڑی اخوان دے ہیں تے بندہ دا ناوے تینوں کوے اپنا نام لیں دے سن یا رب دا لویں دے سن بولو نا یار سبحان اللہ فاطمہ قلابیہ علی پاک دے وہڑے دا شنگار بن کے آئیاں اللہ پاک نے کرم نوازیاں فرمائیاں صدقہ 5 تن پاک دا صدقہ علی پاک دے ویڑے ویچ صدقہ دا تاجدارے وفاواں دا بادشاہ بنی ہاشم دا چان بن کے آیا جنہوں زمانہ مولا غازی عباس سرکار دے نام تو یاد کر دے حضرات توجہ نہ ذمہ داری نال بیان کراں گا کہ بلا استاد جی حضرت مولا غازی عباس سرکار نے اکھاں نہ کھولیاں تو حضرت پیر باؤ سرکار دے بارے کتابیں پڑھیں تے لوکاں نو پوچھ لے انہاں دی اماں جی اور جڑے مدرسے چ استاد جی گلاندے سن استاد نے جاندے سن مائی راستی صاحب اے تے اگے پڑھے ہوئے اے تے پڑھے پڑھائے نے نا تے کدے اور گلاؤ اے تے ساتھ ود پڑھے نے میں کہنا اگر عباس دی اولاد سلطان باؤ ہوئے استاداں کو جاوے تے پڑھیا سنا دیندے نے تے دس انہاں دے دادے عباس دی کی شان ہوے گی استاد جی اکھاں نہیں کھولیاں حضرت فاطمہ قلابیہ جنہوں مولا علی نے فرمایا تو ام البنین ہے انہاں کیا حیدر قرار عباس اکھاں نہیں کھول دا میں صدقے جاؤں علی تیرے پتران تو حضرت مولا پاک نے حضرت حسین ابن علی سرکار نے فرمایا پتر آویں نا اپنے ویر نو گودی وچ لے کے دی اکھاں تے کھلوا عاشق لوگ کہندے نے جدو پاک حسین ابن علی نے میرے غازی عباس سرکار نو ہتھاں تے چک کے سینے نہ لایا تے میرے عباس نے اکھاں کھولیاں نے پہلی نظر جس چہرے نو عباس نے ویکھے اون صدقاں دا شہادتاں دا امام کیا جاندا او دا نام ہے حضرت مولا حسین ابن علی سبحان اللہ دی قسمیں طریقہ نو کھنگال کے پڑھ کے دیکھ لے
حضرت مولا عباس نوں لوکی پوچھدے سن بھرا تے اور بھی دنیا چ نے تیرا ایڈا کیڑا تعلق حسین ابن علی دے نال ہے حضرت عباس کہندے سن اللہ دی قسم لوکو میں حسین ابن علی دی اداواں دا عاشق اداواں دا عاشق میں کچھ نہیں کہنا چاہندا استاد جی نہیں کہاں گا حسین حسن جمے تے کناں وچ اذان کملی والا دے وے گڑتی استاد جی نبیاں دا سلطان دے وے عباس تیرے کٹیاں بازیاں تو میرے ورگے کمینے دنیا دے قربان ہو جاویں تو پیدا ہوئے تیری منہ مبارک کے پہلی گڑتی ہو جاوے جڑی پاک علی دا لواب تیرے کناں وچ اذان ہو جاوے جڑی حیدر قرار پڑے قامت دی آواز ہوئے جڑی مولا پاک علی دی سونی زبان وچ جملے نکلیں تینوں انگلی پھاڑ کے چلوان والا علی ہوئے تینوں گودی وچ بہ کے لنگر کھوان والا علی ہوئے تینوں سینے نہ لا کے مدینے دی گلیاں چک کے چلن والے حسنین کریمین ہومن اے عباس تیری عظمت دے بارے میرے ورگا دو ٹکے دا مفتی یہ نہیں کہہ سکتا ہے اللہ تیرے جوڑیاں پاکاں دی مٹی دے صدقہ تھے آن والے ہر حضور دے غلام دی نسلان دی خیر فرما دے حضرات ویلا گزردہ رہے استاد جی وقت دے دامن چتنا جناب وسط نہیں میں موضوع اپنا ہی بیان کر رہے ہیں لیکن جملہ سننا ہے حضرت بی بی پاک زینب نے لوریاں دینیاں اپنے عباس میں استاد جی وہ وقت آ گیا جدو عباس سرکار نہ چلن لگ گئے میری ملت دے جوانوں جدو تھوڑی تھوڑی بیداری آئی نا یعنی جدو بندہ بچہ اوپر ہوئے تھوڑا تھوڑا سمجھ ودی جاندی ہے حضرت ام البنین پاک نے جملہ میرے دوتے غور فرمایا جے حضرت ام البنین پاک نے قبلہ استاد جی اپنے لال نو پھڑ کے گودی وچ بٹھایا ہے شاید پنڈال والے میں نے تھے دعا دین کہ میری حاضری ہو جائے گی ام البنین نے گودی وچ بہ کے نہ تے پتر دا منہ چوم کے آکھیا وے میرے پترا ایک گل ذہن وچ رکھیں پتر تو ہی علی دا ہے تے پتر حسنین بھی علی دے نے پر پترا یاد رکھیں تو نکرانی دا پتر ہے او جنتا دی سردار پاک نبی دی پاک او بیٹی کائنات دی ہر عورت جنت جانا ہی ہو تو ہے جدو فاطمہ پاک دی غلامی دا پٹا گالے پاک جان دیا تے پترا زمانے نو اے نہیں آکھنا کہ میں حسین دا بھران بلکہ دنیا نو یہ گل کرے کہ میں حسین ابن علی دا کمیاں تے میرا پتر 5 تن دے اگے جدوں بھی کھلوں میں نظراں جھکا کے کھلوں میں قیامت دی کندھاں تک تیری عزتاں دا جھنڈا اونچا رہے گا حضرات دن گزرتے رہے حضرت زینب پاک نے اپنے ویر نو لوریاں دینیاں وہ اپنا کرنیاں مدینے دی گلیاں پیار جناب حسنین دے رہے ہیں میری ملت دے جوانوں جناب علی جو میں سونا قرآن پڑھے اللہ فرما رہے ہیں فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ کچھ بول ذرا وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ میں مصطفیٰ کریم دے پتر دے بڑے غلام دی گل کر رہے ہیں جنہیں پہرے داری تے نوکری کی تھی میری ملت دے جوانوں میں کس سوڑے عباس دی گل کر رہے ہیں ایک دن دا ویلا ہے جدو میرے عباس جناب علی چلن دے قابل ہو گئے نے قبلہ کھچی صاحب توجہ فرمایا جے پنڈال سارا مینوں دعاواں دیندا رہے گا ایک دن میرا قاضی عباس علی دی سونی بیٹی ہے جنوں زمانہ تصویر فاطمہ دے نام تو یاد کر لاوے اس پاک بی بی دا نام ہے جناب سیدہ زینب بنت زہرا انہاں دے ویڑے دے اندر میرا قاضی آیا وے میری ملت دے جوانوں جناب زینب پاک فرما دیا نے میں ویکھیا ہے میرے عباس دیاں نظراں جھکیاں نے تے میں اپنے ویر لا چہرہ ویکھ رہی ہاں میرا ویر نظراں جھکا کے بولنے آوے میں پاؤں پکڑ کے کہنیاں غازی تے میرا عباس نظراں جھکا کے کہندا ہے بی بی زینب دسیا جے کی کہنا چاہندی ہو اس ویلے علی دی دھی کہندیاں نے کی ماجرا وے تو جدوں وی آویں نظراں جھکا کے گل کردا رہنا ہے میرے چہرے ول ویکھدا ہی نہیں او میری ملت دے جوانا اس ویلے جناب عباس دی اکھاں وچوں آنسو آ گئے نے بہن دے اگے ہاتھ جوڑ کے علی دا پتر کہہ رہا وے اے سیدہ میری ماں ام البنین نے آکھیا وے اوے پترا یاد رکھے بابا تیرا بھی علی ہے تے بابا اونا دا بھی علی ہے
پر تو غلامہ دا پتر ہے او جنت دی سردار دے بچے ہے میرا پتر نظر جھکا کے نظرہ چک کے گل نہیں کرنی حضرات توجہ نہ مہربانی کر سو جناب زینب نے اپنے ویر نو نال لے آوے اماں فاطمہ کلابیہ دے کول آئیاں نے آ کے کہے اماں فاطمہ جناب ام البنین دی اکھاں استاد جی برس پیاں نے آکھیا سیدزادی مینوں فاطمہ نہ کہ آجے مینوں جدوں نہیں آ کے کہنا ہے مینوں انج بلایا کرو دسنی کنیز فاطمہ دسنی فاطمہ پاک دی نوکرانی ہے حضرات را غور تے کرینا اس ویلے جناب بی بی زینب پاک نے فرمایا ہے اماں علی دا پتر عباس ساڈا غلام نہیں اے ساڈا ویر ہے انہوں اجازت دی ہوئے میرے وٹھو کھا کے گل کریا کرے مسلمانوں اس ویلے جناب زینب نے ویر نو سینے نہ لایا ہے فرمایا آج تو بعد یاد رکھیں نظرہ جھکا کے گل نہیں کرنی تو ساڈے چہرے والوے کے گل کریا کرے ساری زندگی جنہیں وفاواں دے علم بلند کیتے انہوں زمانہ غازی عباس سرکار کہندہ ہے حضرات ویلے گزر دے رہے حضرات توجہ ویلے گزر دے رہے توجہ ویلے گزر دے رہے میدان کربلا آیا وقت اتنا نہیں کہ میں آپ کا سارا بچپن پڑھ کے لے آواں قبلہ سپرا صاحب جدو میدان کربلا آیا نا تے زمانے دی اکھاں لگی ہوئی یعنی کہ عباس بھی آیا ہے حسین بھی آیا ہے لیکن زمانہ کہندہ سی لوگ کو یاد رکھیا جے جنی دیر تک علی دا پتر عباس حسین ابن علی دے نال کھلوتا ہے زمانے دی کوئی اکھ حسین والمیلی نہیں ہو سکتی حضرات وارو واری شہادتہ ہو رہی ہیں نہیں پائنتن دے گھرانے دیا شہادتہ ہو رہی ہیں اگلا دن آیا تے میرے غازی عباس مولا سرکار نے اتھے تا وفا دا پتہ لگنا ہے ذکر شہنشاہ وفا دا سننا تے ہوا دے اگے لگ کے بھج پاؤنا حضرات ذرا دھیان کرو اے پھر کو عاشقانی گل تے نہیں نہ خیر ہے ہوا ویکھ کے تسی اٹھ پئے ہو انہاں یزیدیاں دی جفا ویکھ کے نہیں ہلے تو تھوڑی ہوا ویکھ کے ہل گئے بیٹھے اون جانا میں حسینی ملانگا جڑا حسینی ملانگے ایتھے سجات اٹھا کے بول سبحان اللہ سبحان اللہ اور تلوار نال کو کٹ بھی دے وے حسین دے غلام پھر بھی یا حسین آندے رہن گے ہاتھ اٹھا کے بولو ذرا حسینیت زندہ باد حسینیت حسینیت یزیدیت حسینیت حضرات توجہ میدان کربلا یوم عاشورہ آج جڑا دن تو آڈا ہے جس دن تو سب محفل پاک سجان دے ہو میرے امام پاک دے گھر دے عظیم ہستیاں جڑے جامع شہادت نوش فرما کے رب سونے دے حضور پہنچ چکے نے تے حضرت غازی عباس فرما دے نے میں خیمے وچ بیٹھا اچانک آواز آئی بناب زینب کہیں دینے غازی ادھر آ کے ذرا میری گل سن جا حضرات بولو سبحان اللہ یاد میری ملت دے جوانوں میرا سونا غازی فرما رہے آواز آئی خیمے دی وچوں جناب زینب فرما رہے ہو میرا غازی تے میں دوڑ کے جناب علی اپنی بہناں دے کول پہنچے آواں سیدزادی بول کے کہہ دیا نے غازی دیکھتے صحیح نا آج میرا سونا حسین ہے وے تلوار دا دستہ جناب علی میرے پاک حسین نے ہتھاں دے اندر پھڑے ہویا آؤ ذرا بھراواں دی وفا دستہ جاواں میری ملت دے جوانوں آج چند کلیاں دے پیچھے بھراواں دا قتل کر چھڑ دینے نکی نکی دکان دے پیچھے جناب علی بھراواں دے قتل کر رہے ہوئے او بیلیا کو دھیاں پھینا حق منگڑا جاویں تے بھرا ناراض ہو جاندے نے بویاں تو دھکے مار کے بابا جی کٹ دیتا جاندا وے او بیلیا ویکھے نا جتھے تلواراں چل رہیاں نے نیزیاں دیوار ہو رہے نے پتھر تے خنجر چل رہے نے لیکن اوتھے بھی میدان کربلا دے اندر اج ویکھنا اے وے میرا غازی کیویں وفاواں دے باب رقم کر چھڑدا وے میری ملت دے جوانوں جناب زینب فرما رہے ہو میرا غازی میرے عباس نے عرض کی تھی بول سیدزادی کی کہنا چاندی ہوں توجہ فرمایا میں دھیما انداز لا رہے ہوں تاکہ تانوں سمجھ آ جاوے اس ویلے زینب فرما رہی نے غازی
ذرا ادھر ویکھے نا میرا علی اکبر ٹر گیا وے قاسم ٹر گئے نے اج میرے حسین پاک دا میرے کول ویکھنا نہیں ہوندا مسلماناں بھیڑاں ہوندیاں نے جڑیاں قیامت دیاں کناں تائیں اپنے ویراں دیاں کنڈاں نگدیاں نہیں ویکھ سکدیاں اپنیاں تکلیفاں جر جاندیاں نے لیکن دھیاں بھیڑاں کدی پیکیاں پھراواں دیاں تکلیفاں نہیں جر سکدیاں اس ویلے علی دی سونی شہزادی کہہ رہے ہیں غازی جا تے صحیح میرے حسین ابن علی دے کول جا کے ذرا انہاں نوں سہارا دے کے آ حضرت غازی عباس کہندے نے میں دبے دبے قدم گیا ذرا جانا ویکھیا جے توجہ فرمایا جے حضرت غازی عباس کہندے نے میں جا رہا ہاں میرے آقا لجپال حسین سرکار تلوار دے دستے دی ٹیک لا کے زہرا دا شہزادہ بیٹھے ہوئے میرے بیلیا میرے غازی گئے نے او خدا دی قسمیں جا کے کھڑے نہیں ہو گئے بلکہ جا کے قدمہ پاکاں نوں بوسہ دے کے ہاتھ جوڑ کے کہندے نے میرے آقا حسین تساں پریشان نہیں ہونا جب تک تیرا عباس زندہ وے کسے کوفی دی جرت بھی نہیں کوئی میرے حسین پاک وال میلی نظر کر کے ویکھ لوے حضرات جی تے شام پنڈال مجمع والے اے سٹے دی قداور شخصیات نے جناب کی دعاواں واسطے میں جملہ دینا چاہنا وا میرے غازی نے آقا حسین لجپال دے قدماں نوں چومیا وے ہتھاں پاکاں نوں بوسے دتے جا رہے نے ہاتھ جوڑ کے کہندے نے وے لجپالا میرے مرشدہ اے میرے کریم حسین تو سایہ آج تائیں میری قدیم موڑی نہیں آج کربلا دی سونی دھرتی تے بھی میری نہ موڑے آجے اس ویلے میرے آقا حسین نے فرمایا کی کہنا چاہنا ہے تے غازی کہیں دے مولا آوازاں دے رہے نے حل من مبارز کونے جڑا ساڑی واسطے جناب میدان دے اندر آوے اسی بیکھیے تے صحیح کیڑا وہ حسین دا غلام ہے جڑا حسین دا کمی بن کے ساڑے لڑن واسطے آوے میرے غازی عباس نے قدمہ پاکاں نو چمے ہیں او قبلہ ہاتھ جوڑ کے کہہ رہے نے لجپالا مینوں اجازت دے آجے خالی نہ موڑے آجے میرا آقا حسین فرما رہا ہے او میرا ابا تو میری فوج دا جرنیل ہے سپہ سلارے تیرے ہوندیاں کدے حسین ابن علی نے پریشانی ذہن تے آندی نہیں میں تینوں کدوں ہی نہیں جان دینا غازی یاد رکھیں تیرا پھرا کلیاں آپ پہ میدان دے اندر جائے گا تے میں تینوں کدی جان نہیں دینا کنڈل کھوکھران دے سونے مجمع والے ہو اس انتظامیہ دی عظمت نو اقبال مدنی سلام دے کے جا رہے ہوئے خدا دی قسمیں او بیلیا جڑا جملہ میرے غازی نے بولے ہے قیامت دیاں کندہ تائیں ہر حیرت مند جو دو سن دے وہ دے ایمان دی کے بلا سے پراسا میرا جو جان دیئے میرا غازی کہندہ ہوں میرا آقا حسین جدو تساں دنیا دے اندر نہیں رہنا تے رب کعبہ دی قسمیں ساڑھے جین دا کی فائدہ ہے میں تے نمازاں پڑھ کے دعا کردہ رہنا اے مولا میں جیوان تے حسین بادشاہ دے قدماں دے اندر اگر مینوں موت آوے تے حسین ابن علی دے قدماں دے اندر ہونی چاہیے اسے واسطے قبلہ استاد جی توڑی خیر لیندے ہیں توڑی نظر کرم دا صدقہ جملہ دینا چاہنا اس لئے تے دھرتی دا ہر عاشق کہہ رہے ہیں پنجاں بہاراں دا خاص غازی سلام تینوں عباس غازی قبلہ استاد جی توڑی نظر کرام ہے پنڈال والے ہونتے تو چھومنا پینا ہے عباس دی غلامی دا ثبوت دے آجے اے پنجاں بہاراں دا خاص غازی سلام تینوں عباس غازی ہتھانوں جھنڈا بڑھا کے کہہ دے اے پنجاں بہاراں دا خاص غازی سلام تینوں عباس غازی جدہ ہاتھ اٹھ جاوے میرے مولا سیدہ زہرا پاک دے قدمہ پاکاں دی پاک مٹی دا صدقہ حق قیامت تک ہر ماں بھین دی عزت پردے بلند فرما دے جڑے پڑھ رہے نے مولا مرن تو پہلے جاگ دیا میرے عباس دا دیدار فرما دے ہاتھ اٹھا کے کہہ دے پنجاں بہاراں دا خاص غازی سلام تینوں عباس آواز اٹھے ذرا میں سائڈ تے پڑھنا ذرا اچھی پڑھے آجے یہ پنجاں بہاراں
خاص غازی سلام تینو عباس غازی پاک زہرا دی تو دعائے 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 اے بولو ذرا پاک زہرا دی تو دعائے مولا حیدر دا لاڈ لائے پاک زہرا دی تو دعائے مولا حیدر دا لاڈ لائے پیر علی دا عکاس غازی ہاتھ اٹھا کے سلام تینو عباس غازی اللہ دی قسم ہے تہاڈی قبولیت ہے جڑی تسی اپنی محبت اظہار کر رہے ہو ہتھن جھنڈا بنا کے کہنا ہے سلام تینو عباس غازی پنجا بارہ پنجا بارہ پنجا بارہ دا خاص غازی سلام تینو عباس غازی اے تو تے صبران دی داستانے تو وفاواں دا آسمانے اے تو زینب دی آس غازی وہ بہنہ دا درد رکھن والے ہو سمجھ کے کہہ لے تو زینب دی آس غازی سلام تینو عباس غازی اے تو زینب دی آس غازی بولو فرنٹ والے ہو ذرا سلام تینو عباس غازی اے جا کے دریا تے ہے بکھایا پھر بھی پانی نو ہاتھ نہیں لایا اے جا کے دریا تے ہے بکھایا پھر بھی پانی نو ہاتھ نہیں لایا اے تیری پانی نو پیاس غازی ہن کر کے کہے سلام تینو مولا عباس غازی سلام تینو عباس غازی پنجا بہاراں دا خاص غازی سلام تینو عباس غازی اے شیر جڑا میں پڑھن لگا خدا دی قسمیں توڑے امام دی معراج ہو جانی غور فرمایا جے اے سب یزیدی تیرے نا تو ڈر دے قبلہ استاد جی ادوں بھی ڈردے ہیں آج بھی ڈردے ہیں قیامت تک کٹ کے مردے رہن گے غازی عباس دے نام تے ہاتھ اٹھا کے حلالی ماما دا پتر بولے نعرہ حیدری غازی عباس مولا تو کہنا یا مولا غازی عباس مولا غازی عباس مولا یزیدیت یزیدیت حسینیت حسینیت شیط غور فرمایا جے سب یزیدی تیرے نام تو ڈر دے نام سن کے منکر نے مردے استاد جی ساڑھے تے منکر ہے کوئی نہ میں نہیں لگدا کوئی بھی نہیں تسی علاپ دے اصلا لو کوئی بھی نہیں تے جے کوئی بھی نہیں تے جیڑا ہے پھر وہ تے آنکھیں میں کی کہہ رہے اس سب یزیدی تیرے نا تو ڈر دے عباسی غلام ہاتھ اٹھا کے بولے گا اے سب یزیدی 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 کمینے یزیدی کمینے تیرے نا تو ڈر دے نام سن کر منکر نے مردے نام سن کر منکر نے مردے بس حلالی نو اے راس غازی ہائے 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 حلالیو ایڈا بڑا جملہ پی گئے ہو یار زیادتی کر دیو جھانگا لے ہو ایڈا بڑا جملہ سب میں کی کہہ رہا بس حلالی بیٹھے ہو نا ہاتھ چوک کے اپنے ثبوت دیا جی بس حلالی نو راس غازی سلام تینو عباس غازی اور مقتے تے غور فرمایا جی اے تیری منگتا ہے استاد جی تیری منگتا ہے دید عاجز تیرا اتنا مرید عاجز یہ تیری منگتا ہے دید عاجز تیرا منگتا ہے ادنا عاجز ہے پیش کردہ سلام غازی پیش کردہ سلام غازی پنجا باران دا خاص احباب میرا لجپال بادشاہ حسین پاک فرماندے نے میرا باس جدو آیا نا حسین ابن علی دی غم وچ آنسو آنا بھی عبادت ہے
پر یہ بھی یاد رکھیں میرا حسین تے ہے ہی زندہ ہاں استاد جی درد لینا ہے سنت محمدی ہے لیکن حسین بادشاہ دا ذکر سن کے خوش ہونا ہے بھی مدینے والی استاد جی میں صحیح کہہ رہا ہوں مفتی ہیں ساڑھ ڈیبیٹ نال جملہ دے رہا نا آنکھنے چانسو آوے یاد حسین وچ اے بھی سنت محمدی ہے علی دے پتران دا نام سن کے کلیجے ٹھنڈ پہ جائے تے بندہ اچھی بولے سبحان اللہ اے بھی مدینے والے سونے نبی دی سنت بولے نظر سبحان اللہ غازی آئے نا ہاتھ جوڑ کے کہا اللہ مولا میں نے اجازت دے ہو کہ میرے پاک حسین نے فرمایا باس نہیں تو تصویر علی ہے ہائے ہے حسنین کریمین نو زمانہ کہندہ ہے تصویر مصطفیٰ نے اللہ دی قسم عباس نو زمانہ کہندہ ہے تصویر علی ہے میں تینوں ویکھا میں نو بابا علی یاد آ جاندہ ہے کہ تو تے میرے گھران دا پہرے دار ہیں علی غازی میں تینوں کدے جہان دینا ہے میری ملت دے جوانوں میرے عباس سرکار نو جناب حسین ابن علی نے اجازت نامہ نہیں دیتا حضرات ادھر میرے وال توجہ کرے جے پڑھے لکھے بچے جوان میرے بھرا میرے جوت والے دوست سارے جناب جملہ لے کے جایا جے او بیلیا میرے حسین سرکار نے جدو اجازت نہیں دیتی تے ایویں چند لمحے کی بلا استاد جی گزرے نے ننی سکینہ آ رہی ہیں آوازہ دینی ہیں چاچو جی میرا غازی آواز اٹھ کے کہنا بول میری بیٹی کی کہنا چاہنی ہے اس ویلے سکینہ پاک کہنے نے چاچو جی ویکھو تے سی مینوں کنی پیاس لگی ہوئی ہے میرے اصغر لجپال دی زبان جناب علی پیاس دے نال خشک ہو گئی ہے تے چاچو جی تواڈے ہوندیاں اگر پانی نہ آوے سکینہ پیاسی رہ جائے گی مسلمانہ 5 تن دا ملنگ بولیا میرے استادہ نے آکھا نا کیچم دا راجہ تے میں ایک مفتی ہوں دے ناتے کو لاندہ مولوانا لائے فتوہ 5 تن دا ملنگ بولیا انہوں زمانہ بنی ہاشم دا جان غازی آواز کہندہ ہے 5 تن دا غلام کہندہ ہے سکینہ تھیے میں تے پانی لے آواں لیکن تیرے بابا اجازت نہیں دے رہے تے سیدہ پاک سکینہ کی کہہ رہی ہیں چاچو جی یاد رکھے جے میرے بابا جی ہر ایک دی گل نو رد کر سکدے نے پر سکینہ دی گل تے اج تائیں کدی سخی حسین نے موڑی نہیں میری ملت دے جوانوں توڑیاں زندگی ہوئیں جنہ محفل حصہ پایا لنگر علماء دی خدمتاں کر رہے نے انتظامیہ والے معاونین منتظمین نقبہ خطبہ ادیب نقیب حافظ قاری سنیا جدرہ جملہ اس ویلے سید آیا کے کہیں دیا نے اے میرے پیارے ابا جی آج کربلا دی دھرتی تے تیری بیٹی سکینہ ایک سوال کرنا چاندیاں نے اس ویلے زہرہ دلال بولے ہوئے جنت سردارے غریباں دا غم غسارے میرا آقا حسین فرما رہے ہوئے بولو میری بیٹی سکینہ کی کہنا چاہنی ہے اس ویلے سیدہ کہہ دیا نے بابا جی میں اپنے چاچو جی نو کہہ کے آئی ہوں میرے ابا حضور میری گل کدے ہی نہیں موڑ دے تے ابو جی اجازت ہونا میرا چاچو آواز جاوے کیونکہ میرے چاچو جی نے جانا ہے چند لمحے دے اندر پانی لے کے آ جانا ہے اے بابا اجازت دے دینا میرے کریم حسین دی اکھاں وچ آنسو آ گئے نے ادھر میرا غازی خوشی دے نال اچھل رہا ہے اے میرا مولا حسین لجپالا اگر کلیاں میں اجازت منگدا تساں کدے بھی نہیں سی دینی ہن میں کلا نہیں میرے نال میری سکینہ نے اجازت مانگ رہی ہے تے قبلہ استاد جی پھرا پھرا ہوندے نے میرے آقا حسین دی اکھاں چھم چھم برسیاں نے غازی نو سینے نہ لایا کیا زداں کر کے اجازت لے کے جا رہا ہوئے غازی میں کدھے بھی خوشی نال نہیں بھیج رہا پر تو کہنا ہے کہ میری اماں دے نال میں وعدہ کر کے آیا اماں میں جیاں گا بھی حسین دے قدمہ دے اندر جدو موت آوے گی وہی علی دے پتران دے قدمہ دے اندر آئے گی حضرات میرا غازی تیار ہو رہے ہیں او بیلیا بٹار دے میدان دے اندر میرا علی تیار ہو کے جاوے تے جان والا علی تیار کر کے بھیجن والا میرا نبی ہے آج کربلا دے میدان وچ او بیلیا میرا غازی عباس میدان ٹرن لگیا وے جان والا صدقاں دا تاجدار
بھیجن والا جنت دا سردار میاں صاحب فرماندے نے اتھے جناب علی میرے پیر دی اکھاں دے آنسو ویکھ کے قادریاں دا بابا رہا نہ گیا ہر درویش نے ترجمہ کیتا ہے تے میاں صاحب کی فرماندے نے میاں صاحب فرماندے نے یار یاراں دے وے سجنا بے لی ہوندے آتے ویر ویران دیاں باواں استاد جی باپ سراں دے اے تاج محمد اے ماواں ٹھنڈیاں ہاتھ اٹھا کے کہہ دے چھاواں حضرات میرے پاک حسین کریم حسین نے جنت دے سردار نے ویر نو سینے نہ لا کے آکھیا غازی ایک باری رج کے ویکھن نے پھر پتہ نہیں نصیبہ میں تیرا میرا دیکھنا ہے کہ نہیں یہ اس بندے میں کہنا چاہنا جڑے ایک ٹپ زمین دی وجہ تو گھراواں دے سلام چھڑ دینا ہے جلیا جدو مر جانا ہے قبلہ استاد جی اللہ آپ دی زندگی اور آپ دا فیض آپ دی ذات آپ دا خاندان ساڑھے سران تے ہمیشہ قائم رکھے سپراہ صاحب تو آڑے ساری انتظامی علی اللہ خیر پورے مجمع دی خیر ہے جملے تے داد لینا چاہنا بیلیا تو تے میں ایک ٹپ زمین دی وجہ تو بھرا نو مار چھڑ دا ہے صدقے پترہ نے پیومان دے گلے کٹ کے دریا میں سوٹ چھڑے استاد جی واہ باس تیرے قدمان دی مٹی تو صدقے جاواں کربلا وچ گئے تے خوش ہے آج تلوار ذوالفقار حیدری پکڑ کے ویر دے سینے نہ لگ کے جدو میدان کاردار چاہن لگ گئے تے علی دے پتر اج بھی حسین دی عظمت دے نعرے لا کے زمانے اندس کے جا رہے ہیں کہ یہ دل بھی حسینی ہے مہربانی کر دو ہاتھ جوڑنا پیا سارے آنگے وڈے لوگ سے یار میں گنہگار سے یار تواڈی مہربانی ہے سخی سیال لجپال تے باہو پاک دا صدقہ ہاتھ جوڑ کے کہنا ملنگ بن کے جناب حضرت عباد دی سنتی زندہ کرنی ہے وا اوکھیاں ویلیاں سوکھیں جباز کی کہہ رہے ہوئے یہ دل بھی حسینی ہے یہ جان یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے ہوتے جھنڈے بن جانے چاہیے تبو تھلے آوے پیا تو سا تھلے نہیں ہونا ہاتھ اچھے کر کے بولے آجے جھنڈے بڑھا کے ذرا مووی والے میرے بیلین کور کرے نبی پاک دے غلام نے جھنڈے بڑھا کے کہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو وہ گجرہ والے دا پرونا جا کے آنکھے گا حسینی ہے پڑھ کے آیا ہاتھ اٹھا کے کہہ دیں یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو گرنے نہیں دیتے کندھوں سے نوازوں کو اے گرنے نہیں دیتے کندھوں سے نوازوں کو الحمدللہ لگتا ہے کہ نبیوں کا ہاتھ اٹھا لے لگتا ہے کہ نبیوں کا ایمان بھی حسینی ہے ہاتھ بڑا جھنڈے بڑا ملنگ بن کے گئے لگتا ہے کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے انشاءاللہ الحمد کے اپنا تو ایمان میری ملت دے جوانوں میرا باس میدان میں اللہ رہا اوتھے گل رہے گی کہ پیچھے نہیں ہوئے گی انشاءاللہ اس سے پرا صاحب نے بڑی سختی کیتی ہوئی ہے میرا باس میدان دے اندر آ رہا ہے امرو ساتھ بیٹھا ہے کمینہ ادھر شمر کمینہ اس تو پہلے جملہ بول جاواں مسلمانہ اجے تسنی دا دن چڑھیا وے شمر کمینہ عمر ابن سعد نو کہندا یار تو جاننا ہے عباس میرا بھنے واویں
میں پردے دے اندر ایک گل کرنی امان نامہ لکھ دے دیا جے اے شمر دی ساری پارٹی کہندی اگر تیرے بھنے میں حسین نو چھڑ کے آ جاویں ذرا جنے عاشقاں تیری زندگی ہوئے تیری دھرتی تیری مٹی دی خیر ہوئے انہاں میرے استاداں دی خیر انتظامیہ دی خیر ہر حضور تے غلام نو میرا سلام آکھو آمین سلام مانا دعا ہوندہ ہے توجہ آیا جناب علی شمر پیغام بھیج کے کہندہ ہے جاؤ بھی عباس نو آکھو تیرا ماما کہندہ ہے میری گل سن کے جا سپرا صاحب اللہ دی قسم ہے میرا عباس کہندہ ہے جا انہوں قید دفع جا کمینے تو یزیدی غلام ہے میں حسینی غلام نہیں نا میں کی کہہ رہا تو یزیدی ہیں میں حسینی تیرا میرا جوڑ توڑ کوئی نہیں حضرات ہوئی غلام جناب حسین کریم دی بارگاہ اندر آ کے کہندا وے او سخیا شمر تیرے بھرا عباس نو بلا رہا ہے لیکن تیرا بھائی جان تو انکار کر رہا ہے میرے آقا کریم حسین نے فرمایا جاؤ غازی سن کے آ کی کہندا ہے پیا توجہ کرے اج ادھر ویکھیا جے تمبو نہیں ویکھنے اج حسین دا میلہ ویکھو عرس جے حسین ابن علی ہاں عرس جے جڑا مندہ ہے عرس ہاتھ اٹھا کے بول تاجدار ختم نبوت تاجدار زندہ باد اس ویلے جناب شمر آیا توجہ میں منظر دے رہا ادھر شمر کھلوتا ہے میرے عباس نے انج کر لیا استاد جی یہ منطقی جملہ تو سن میں تو ان کی دسنا ادھر شمر ادھر میرا غازی ہے شمر کہندہ عباس استاد جی تسی تے لفظاں دے سانچے بدل چھڑ دیو جملے تے غور سبرا صاحب ایدی یزید دا پٹھو آیا کھلوتا ہے کتیاں دا کتا خبیث کمینہ غلیظ ترین نجس الفطرت غلیظ السوچ نیچر کائنات بھی چینج فطرت نہیں بدلتی کمینے کمینے ہی رہتے عباس استاد جی جدو پھر کیا ہوئے میرا مولا عباس سے عاشق لوگ استاد جی تو آڈے ورگے رفاق بول کے پتہ ہے کی کہیں دینے عباس نے جگ نو دسیا جڑا حسین دا غدار ہے میں اس کتے دا بوتھا بھی نہیں دیکھنا چاہتا اسی آندے ساڑی رشتہ داری میں کدو توڑنے نہ آیا میں تو جوڑن لی استاد جی آیا لیکن مولا عباس ہے کہیں دینے جڑا حسین دا غدار ہے اس کمینے دا مموہی نہیں دیکھنا وہ کبھی ایک واری تے گل سن لو انہیں سو پتہ لگ گیا کہ مولا عباس اپنی اکھا نال میرے ورگے کمینے دا بوتھا نہیں ویکھنا چاہندے انہیں آکھا پچھا ہاتھ کر کے امان نامہ پھاڑ لا استاد جی امن دا پروانہ میرا لاجپال مولا بادشاہ میرا مرشد میرا کریم میرا لاجپال وفاواں دا تاجدار صدقاں دا پیکر حسین دے بچیاں دا غلام بول کے کہندہ قادی امان نامے لے کے ہو کمینے ہاں انہیں کہا تو انہوں امان نام ہے جا آپ بھی آ جا بیرامان بھی لے جا جیڑے تیرے نال اور منن انہوں بھی لے جا ادھر آ جا یزیدی فوج دی لشکر دا کوئی بندہ بھی تیری والا میلی آنکھ کر کے نہیں ویکھے گا خدا دی قسمینی گل کیتی میرے کریم لجپال حسین دا ویرے بنی ہاشم دا چن بول کے کھیندہ ہے قطع اللہ یادہ کا رب تیرے ہاتھ کٹ دے وے ذلیل دیا پترا جنہ نال تو ایک پروانے لکھا کے لایا ہے صرف ساڑھے واسطے بھی ہیں یہ جنت دے سردار دا بھی پروانہ لے کے سکھیا نہیں توجہ ہے وفادارو تسی 10 منٹ محفل چاہ کے اف کر کے آندے ہو گرمی میں مر گیا میں بڑا احسان چاڑیا کنڈل کھوکھران لے دے پنڈال اچ میں ٹور گیا تو ملک دی عظیم نقیب نو نہیں ویکھ رہا جڑے ملنگا طرح ملنگ بیٹھا ہے تو ساڑھے ورگا چلو گنہگار ایک مفتی نہیں ویکھ رہا جڑا 6 گھنٹے دا سفر کر کے آیا ہے انتظامیہ دا جگرہ نہیں ویکھ رہا جڑا لکھاں دے علماء نقیبن بلا کے تن میلہ حسین دا وکھا رہے نے یہ تو ہون بھی نہ کھولیا خدا دی قسم تقریر دی لوڑ نے میں میک پیچھے کر دیا گا جملہ ایڈا بڑا ہے غازی عباس مولا نے کربلا دی تپتی ریت تے سورج اکبر سارے تلواراں تے نیزے چمک رہے نے میرا عباس کہندا تیرے ہاتھ ٹوٹ جان او کمینیا ایک گندا پروانہ پیچھے لے کے جا یاد رکھے کہ حسین نے دنیا وچ نہیں رہنا عباس تے زندہ رہن دا دنیا شاید ہی کوئی نہیں یاد ہاتھ نہیں اٹھیا میں افسوس کر رہا ہاتھ اٹھا کے ملنگ بن کے کہے سبحان اللہ پھر کہہ دے سبحان اللہ پھر کہے سبحان اللہ دفع ہو جا پرا منہ تے مارے پروانہ استاد جی
جدو کتا پیچھا لوٹیا نا تے کمینے نے پوچھا سنا اس کہ وہ آندہ سوچ کے دساں گا امرو کہندہ زلیلہ میں نے پتہ ہے تو غدار ہے عباس علی دے پترہ دا غدار نہیں وہ دی پارٹی دا کہندہ ہونا کہ شمرو کمینیاں تو پلیت تے جھوٹا ہے میں سنیا نہیں پہ میں قسم دینا علی دا پتر زارہ دے پتران دا غلام ہے مر سکتا ہے حسین نو کدے عباس چھاڑ نہیں سکتا جدو خیمے وچ میرا غازی عباس گیا نا رب کعبہ دی قسم حباب جیت شام تے میرے پاک حسین نے فرمایا غازی تو پروانہ امن لے لیندہ اللہ دی قسم اٹھا کے کہنا میرا غازی کہندہ ہے حسین ابن علی جتھے تینوں پروانے نہیں ملنے اونا پروانے انو عباس کدیں اپنی جوتیاں دی محل تے بھی نہیں رکھنا چاہتا ہاتھ اٹھا کے بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیان من سب نبیان یزیدیت ہاتھ اٹھا کے بولو حسینیت تپدیاں ریتاں وگدیاں اگاں چلدیاں تلواراں وچ میرے غازی نے خدا دی قسمیں پاک حسین دی غلامی وچ سودے بازی اس ضلع جنگ دی سونی دھرتی تے بہن والے ہو ساڑھے جسم تے خنجر بھی چل جان رب کعبہ دی قسمیں اسی پاک حسین دی غلامی نو داغدار نہیں کر سکدے جیڑا میرے نال اس دوتے الحاق کردہ ہاتھ اٹھا کے کہے انشاءاللہ تعالی رنگ لگ جان گے انشاءاللہ تعالی حضرات توجہ او عباس مولا میرا میدان دے اندر آگیا جملے تے توجہ فرمائے حباب بڑا خمیم ہو کے جملہ سن سو میری ملت دے جوانوں میرا غازی میدان دے اندر آ رہے ہیں بعض بزرگ لکھ دینے جناب علی مشکیدہ لے کے آ رہے ہیں یزیدی فوجان دے اندر سوچان دے اندر حل چل مچ گئی ہے امرو پوچھ رہے دسو نا ان میدان دے اندر کون آیا وے اولے شمر بول کے کہنا امر فوجان تیار کر لیں ہون میدان دے اندر بنی ہاشم دا چند آگے ہے جنہوں زمانہ غازی عباس دے نام تے یاد کر کنڈل کھوکھنا دا سونا مجمع میں بیکھنا چاہنا کیڑے دل دی بالک جناب سیتاں لے کے آئے جملہ سنے آجے او بیلیا میرا مولا عباس جدو میدان دے اندر آیا ہے تے گھوڑا آکے فرات دے اندر داخل کیتا ہوئے ہزاراں جناب علی جزیتاں سوچاں والے کمینے تلواراں زہر دی پان دے کے لے کے کھلوتے ہوئے نے لیکن میرا عباس آ رہے آوے فرات دے اندر گھوڑا ڈالے آوے مشکی دا پانی دا بھریا پھر عاشق کہیں دینے ایک چلو پانی دا آوے جڑا میرے غازی نے اپنے جناب علی بک مبارک دن لے آوے تے ہونٹھاں پاکاں دے قریب کر لگے پین واسطے تے دل کہندہ وے غازی ایک کیویں ہو سکدا ہے سیدہ سکینہ پیاسی بیٹھی ہوئے تے میرا لاجپال حسین پیاسا ہوئے میرا علی اصغر پیاسا ہوئے تے میں تھے پانی پی لواں خدا دی قسم او شاہ کہندے نے او میرے غازی نے پانی دا چلو ڈول دیتا وے تے مشکی دا جناب علی پکڑ کے جناب علی گھوڑے نو اڈی مارن لگے نے اوہ لاجپالو وفادارو او دنیا دے اندر جتنیاں قیامتیں قبلہ وفاواں ہوندیاں رہن گیاں اے ساریاں وفاواں میرے عباس تے قدمہ پاکاں دا صدقہ رہن گیاں جملہ سنے آجے میرے غازی نے گھوڑے نو اڈی ماری ہے وے اور خیمے دے پردیاں وچوں زینب ویک کے کہہ رہیاں نے سکینہ پریشان نہ ہوئے اور ویکھنا تیرا چاچا واسطے پانی لے کے آ رہے اللہ تیری نسلوں دی خیر فرماوے تیرے بچیاں تے تیرے درد نو اللہ زندہ رکھے اے محبتہ میرا مالک قائم رکھے مسلمانہ میرے عباس نے غاڑے نو اڈی ماری مشکی دا پانی دا میرے غازی نے پکڑے ہویا وے بعد کتاباں دے اندر آندے نوفلین کمینے نے زیر لوت تلوار دوار کیتا وے میرے غازی لجپال دے دہنے کندے مبارک تے مسلمانہ میرے مولا غازی وفادار دا کندہ شہید ہو گیا وے او بیلیا او مشکیزہ ٹکن لگ گئے تے میرے غازی نے دوجے ہاتھ مبارک دے نال پکڑ رہا وے کوئی گندہ کمینہ یزیدی او بے ایمان پلیت آیا ہے جنہیں دوجہ وار کیتا وے میرے غازی لجپال دا دوجہ بازو بھی شہید ہو گیا وے میں لجپال تو صدقے جاواں او مشکیزہ پانی دا میرے عباس نے اپنے اندھندہ مبارکان اندر پکڑ لیا ہاتھ اٹھا کے کمیں
حسینیت زندہ باد آواز تھوڑی حسینیت زندہ باد زندہ لجپال دے زندہ نوکر بولو حسینیت زندہ باد ہاتھ اٹھا کے نہیں آواز ہاتھ نہیں اٹھ رہے آواز بھی اٹھے حسینیت زندہ باد ایڈا وفادار کون ہو سکتا وے مسلمانہ انہاں نمازاں قرآن اسلام پیچھے جان دیتی ہے وے اسی ساری رات تے سارا دن علی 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 کر دے رہی ہیں مسیح تے اذہانوں وے اساں جانا ہی نہیں قرآن پڑھیا جاوے سن پتہ ہی نہیں مسلمانہ رب کعبہ دی قسم میرے غازی میرے حسین علی اکبر علی اصغر نے جانا دیتی ہیں اللہ دے قرآن دی حفاظت واسطے مصطفیٰ کریم دے سونے دین واسطے جانا دیتی آخری جملے تے توجہ فرمایا جے غازی پاک دے حوالے نال دے رہے ہیں مسلمانہ دندہ مبارکہ دے اندر مشکیزہ میرے غازی نے پکڑیا اس ویلے یزیدی فوج دے اندر اعلان ہو گیا ہو کمینے ہو عباس نو روکو جس طرح روک سکتے ہو اگر خیمے دے اندر آواز پانی لے کے ٹر گیا تے تواڈے وچوں کوئی بھی زندہ نہیں جے رہنا جڑا حسین پاک دا مقابلہ کر جاوے مسلمانہ کمینے رل کے آئے نے کسی ہاتھ نیزہ آیا ہے وہ نیزے دوار کرنے آئے اگر کسی حد خنجر آیا ہے میرے آقا حسین نو جناب آقا عباس نو خنجر دوار کیتے جا رہے نے اگر کسی حد تلوار آئیے وہ کمینہ تلوار دے نالوار کر رہے آئے اتنے زخم میرے کریم عباس دے وجود تے آئے نے آپ زمین تے تشریف لے آئے نے تے مسلمان عاشق لوگ کہنے نے یاد رکھے آجے جدو آخری ویلہ میرے عباس تا آیا ہے میرے کریم حسین دے خیمے والمو کر کے میرا عباس کہندہ ہے لجپالا میرا جینا بھی تیری نوکری واسطے سی آج میں موت بھی لئیے زمانے واسطے نہیں لئی تیری غلامی وچ لئیے قیامت دا دن ہوئے جدو نانا حضور سامنے کھڑے ہوئے بس میرا ہاتھ پکڑ کے اتنا کہہ دیا جے اے لجپالا عباسو ساڑا غلام ہے جدی ایک ایک سا حسین ابن علی دی غلامی وچ گزر دی رہی مسلمان جدو میرے کریم حسین غازی عباس دا لاشا لے کے آئے نا خیمے پاکت تے عشق دیاں وادیاں دے شہزادے کہیں دے نے زینب پاک دی اکھ میں آنسو آئے پھر بہنہ دے سامنے جدو بھراواں دے لاشے ہوئے نا اے اوہی درد محسوس کر سکتا ہے جد نال بیتی ہوئے تے سیدہ زینب نے کہا حسین آج تک نہ تو کدی پریشان رہے سین تے نہ آج میں پر یاد رکھی تیرے راتاں دیاں نیندہ مک گئیاں تیرے سر تے چھان سی غازی عباس مولا آج داغے جدائی دے کے دنیا فانی تو چلے گئے انا للہ و انا الیہ راجعون